يعرفن فلا يؤذين وكان الله غفورا رحيما۔ اللہ پاک نے قرآن پاک اندر فرمایا ہے اپنیاں بیویاں نو سونیاں کہہ دیو تے اپنیاں بیٹیاں نو کہہ دیو اپنے چہرے در اوڑ کے رکھن، فرمایا اپنے چہرے نو چھپا کے رکھن، پردہ کر۔ نبی پاک علیہ السلام نے اپنیاں بیویاں نو حیا دا سبق دیتا ہے، نبی پاک علیہ السلام نے اپنیاں بیٹیاں نو بھی حیا دا سبق دیتا ہے، نبی پاک نے بیویاں تے بیٹیاں نو صبر دا پیغام دیتا ہے، نبی پاک نے اپنیاں بیویاں تے بیٹیاں نو دین دی دعوت دیتی ہے، اور دین ہی نبی پاک سکھا کے گیا نے اپنی اگر چاہتے ہو ساڈیاں بیٹیاں ساڈا احترام کرن، ساڈیاں بیٹیاں دی وجہ تو ساڈے گھر آ جان، اوے باپ اگر تو طرح طرح دیاں وجہ تو بڑا بڑا پریشان ہے، اوے پیووا جے تو بڑا بڑا دکھی ہے تے اپنیاں تیاں نو کیا کر میرے لئی دعا کریا، اپنیاں بیٹیاں نو کیا کرو میرے لئی ہاتھ چوکے اللہ کو دعا کریا کرو۔ جس دکھی باپ واسطے بیٹی دعا کر دیجے، جس دکھی بیمار باپ واسطے تی دعا کر دیجے، اللہ پاک اس بیٹی دے ہتھاں نو خالی نہیں جے لٹاندا، اینا بیٹیاں دیاں دعاواں باپ دے حق دی اندر اللہ قبول کردا جے۔ اوے بھراؤ اپنیاں بھیناں نو نہ ماریا کرو، اپنیاں بھیناں نو اذیتاں نہ پہنچایا کرو، اینا دے حق کہ وراثت تو محروم نہ کریا کرو، بلکہ تیرے تے کوئی بیماری آ جائے، تیرے تے اللہ رحم کرے کوئی تکلیف آ جائے، تیرے تے اللہ رحم کرے قرضہ چڑھ جائے، اپنیاں بھیناں نو کیا کرو کہ میری او بھینو اپنے ویر لئی دعا کریا کرو، اپنے بھراواں لئی دعا کریا کرو، اپنیاں بیٹیاں کولوں دعا کرایا کرو، اپنیاں بھیناں کولوں۔ ایک بہت بڑے اللہ دے ولی نے، میں انہاں دے بارے پڑھیا، توجہ کرنا، اللہ دے ولی فرمان نے میں بڑا بڑا پریشان رہندا سا، تے جدوں میں پریشان ہوندا سا نا، میں اپنیاں شادی شدہ بھیناں نو اپنے گھر اندر بلاندا، اپنیاں بیٹیاں جنہاں دا میں نکاح کر دیتا ہے انہاں نو میں اپنے گھر اندر بلاندا، اپنیاں دھیاں نو میں دسترخوان تے بٹھا لیندا، اپنیاں بھیناں دسترخوان تے بٹھا لیندا ہے، انہاں نو سونا کھانا کھلاندا ہے، انہاں نو آلہ کھانا کھلاندا ہے، اپنیاں بیٹیاں تے اپنیاں بھیناں نو میں سونا کھانا کھلا کے تے میں اپنیاں بیٹیاں تے بھیناں نو کہندا اپنے ویر لئی میری او بھینو دعا کرو، او میری او بچیو اپنے باپ لئی دعا کرو، تہاڈا باپ فلاں وجہ تو پریشان ہے، میری او بھینو دعا کرو، تہاڈا ویر فلاں وجہ تو پریشان ہے۔ حضرت فرماندے نے میریاں تیاں تے میریاں بھیناں میرے واسطے دعا کر دیاں نے، اللہ پاک دعاواں نو قبول کردا ہے تے میریاں پریشانیاں نو اللہ دور فرما دیندا ہے، میریاں بیماریاں نو اللہ شفا اندر بدل دیندا ہے، میریاں دکھاں نو اللہ خوشیاں اندر تبدیل۔ اس واسطے اینا بھیناں کولوں دعا کرایا کرو، اینا بیٹیاں کولوں دعا کرایا کرو۔ میں دعا کرنا سارے آمین کیا جے، اللہ پاک سانو اس نبی دے تے ولیاں دے صحابہ دے طریقیاں دے سانو عمل کرن دی توفیق عطا فرمائے۔ حضرات دی وقار نبی پاک علیہ السلام دی سب تو بڑی بیٹی سیدہ زینب رضی اللہ تعالیٰ عنہ، المعجم طبرانی اندر روایت موجود ہے، حوالے دا میں ذمہ دار ہاں۔ نبی پاک علیہ السلام توجہ میں یال کرنا ہے، انج نبی پاک علیہ السلام نے بیت اللہ دے سائے تلے اہل مکہ نو نبی پاک علیہ السلام نے جمع کیتا ہے، قریش مکہ نو نبی پاک علیہ السلام نے بیت اللہ دے سائے تلے اکٹھا کیتا ہے، تے نبی پاک علیہ السلام انہاں نو آندے نے جڑا لات بت تسی بنایا ہے اے کسے دا کچھ نہیں کر سکدا، جڑا منات بت بنایا ہے اے تہاڈا کچھ نہیں کر سکدا، جڑے حبل تساں بت بنائے نے تہاڈے کو اے بت کئیاں کولوں تسی بارش منگدے ہو، کئیاں کولوں بیٹے منگدے ہو، کئیاں کولوں دکھاں تو نجات منگدے ہو، بت تہاڈا کچھ نہیں جے کر سکدے۔ لا الہ الا اللہ پڑھ لو تے کلمہ توحید پڑھ لو، بارشاں رب پاندا جے، بیٹے رب عطا کردا جے، خوشیاں رب عطا کردا
کردا جے برکتاں رب عطا کردا جے سیدہ زینب رضی اللہ تعالی عنہ کافراں نے نبی پاک نو بڑا ماریا تے بڑا پریشان کیتا ہے تے سیدہ زینب رضی اللہ تعالی عنہ نبی پاک مار کھا کے گھر آئے نے تے سیدہ زینب کہندیاں نے بابا کیوں تسی باہر جا کے مار کھاندے ہو تے اللہ دی توحید دا واز کردے ہو میرے نال ہی گل کر لیا کرو مینوں ہی خطاب کر لیا کرو میرے نال ہی اللہ دی توحید دی گل کر لیا کرو تے سیدہ زینب رضی اللہ تعالی عنہ انج کر کے دوڑیاں نبی پاک علیہ السلام دے گلے لگیاں نے تے حضرت سیدہ زینب رضی اللہ تعالی عنہ انج کپڑا لے آئے تے چہرے دا نقاب کیتا ہے تے نبی پاک علیہ السلام آسمان وال ویندے نے تے آندے نے اللہ میں تیری توحید دی گل کرنا وا تے قریش مکہ مینوں تانے کس دینے انہاں نے نبی پاک نو بیٹیاں دے دھمکیاں دتیاں آندے نے نسل مک گئی ہے کم ختم ہو گیا ہے انہاں نبی پاک علیہ الصلوۃ والسلام نو نبی پاک دیاں تیاں والوں پریشان کیتا ہے تے جڑیاں سیدہ زینب رضی اللہ تعالی عنہا نے چونکہ ابو العاص دے نال انہاں دا اسلام دے احکام تو پہلے نکاح قریش مکہ نے ابو العاص نو برابر گلایا دے دی تھی نو طلاق نو پتہ لگے کیویں رب کریدا ہے کیویں ایک وحدہ لا شریک دی گل کریدی ہے بڑا تو ایک بنیا پھرنا ہے رب دی گل کرن والا بڑا تو بنیا پھرنا ہے ایک وحدہ لا شریک دی گل کرن والا انہاں نے ابو العاص نو بڑا ورچان دی کوشش کیتی ہے طلاقاں دے کے فارغ کر دے اے نبی نو جڑا توحید دی گل کردا ہے طلاق دے کے فارغ کر دے بڑا انہاں نے ابو العاص نو ورگلان دیاں کوششاں کیتیاں نے لیکن ابو العاص نے نبی پاک نو دکھ کوئی نہیں پہنچایا ابو العاص نے نبی پاک علیہ السلام نو تکلیف کوئی نہیں پہنچائی وقت گزردا گیا نبی پاک نے اعلان نبوت فرما دیتا ہے تے نبی پاک علیہ السلام مدینہ پاک اندر چلے گئے نے نبی پاک دی بیٹی رقیہ بھی نبی پاک دے نال مدینے چلی گئی ہے پیغمبر علیہ السلام دی بیٹی ام کلثوم بھی مدینے چلی گئی ہے نبی پاک علیہ السلام دی بیٹی فاطمہ بھی مدینے چلی کیونکہ ابو العاص ہجے مسلمان نہیں ہویا تے سیدہ زینب دا بھی وچ دل کردا ہے کہ میرا ماں جمیا ویر کوئی نہیں ماں پہلے ہی میری خدیجہ دنیا تو چلی گئی ہے میں کلی مکے رہ گئی ہاں اللہ اکبر نبی پاک دی جدائی تو سیدہ زینب روندیاں نے بہناں دی جدائی تو سیدہ زینب روندیاں نے چنانچہ نبی پاک علیہ الصلوۃ والسلام اللہ اکبر کبیرہ نبی پاک علیہ الصلوۃ والسلام مکیوں ہجرت کر کے مدینے چلے گئے تے اللہ دے پاک پیغمبر علیہ السلام مدینے وقت گزار رہے ہیں تے میرے اور تواڈے حبیب پیغمبر امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم اللہ اکبر نبی پاک علیہ الصلوۃ والسلام نے مدینہ پاک اندر نبی پاک وقت گزاری جا رہے ہیں اللہ اکبر تے جدوں مدینے نبی پاک پہنچے تھوڑا جیا وقت گزرے ہے تے نبی پاک علیہ السلام نو غزوہ بدر دا سامنا کرنا پہ گیا ہے نبی پاک علیہ السلام نو بدر دا مار کر لڑنا پہ گیا ہے تے اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام حضرت نبی پاک دے صحابہ دی تعداد بڑی تھوڑی ہے کافر اسلحہ اندر بھی مضبوط نے افرادی قوت اندر بھی مضبوط نے تے نبی پاک علیہ الصلوۃ والسلام دا دماد حجے اسلام دے اللہ اکبر کبیرہ نبی پاک علیہ الصلوۃ والسلام دا دماد ابو العاص بھی صحابہ دا مقابلہ کرن واسطے قریش مکہ دے نال نبی پاک علیہ السلام دا مقابلہ کرن واسطے آ گیا ہے غزوہ بدر دے اندر سیدہ زینب رضی اللہ تعالی عنہا دا خامد ابو العاص بھی صحابہ دے نبی پاک دا مقابلہ کرنے واسطے آ گیا ہے اللہ اکبر جنگ لڑی ہے تے جنگ شروع ہوئی ہے تے اللہ نے مسلمانوں نو فتح عطا توجہ کرنا لدر دے باسیو دھیان تسی جنہ میرے رکھو گے نا اونا روحانیت ودے گی تے اونا ایمان چ ذائقہ ملے گا انشاءاللہ تعالی نبی پاک علیہ الصلوۃ والسلام نو اللہ پاک نے صحابہ نو فتح عطا فرما دیتی ہے اسلام نو اللہ نے غلبہ عطا فرماتا ہے بدر دے مار کے اندر اللہ نے عزت عطا فرما دیتی ہے ہن نبی پاک علیہ الصلوۃ والسلام دے صحابہ نے بدر دا جدوں مار کا فتح ہویا تے نبی پاک نے انہاں کافراں نو قید کر لیا ہے انہاں نو قیدی بنا لیا ہے کئیاں کافراں نو جہنم واصل کردا ہے جڑے قابو آئے تے انہاں نو نبی پاک نے تے نبی پاک دے صحابہ
صحابہ نے اپنا قیدی بنا لیا ہے. صحابہ دی میٹنگ بہ گئی ہے. نبی پاک علیہ السلام بیٹھ گیا نے. صحابہ نے فیصلہ کیتا کہ انہاں نو فدیہ دے کے چھوڑ دیو, انہاں کولوں پیسے لے کے انہاں نو آزاد کر دیو تے چھوڑ. اللہ پہنچ دیاں نبی پاک علیہ السلام دی بیٹی سیدہ زینب ہجے مکے اندر ہی نے. گلاں ٹوڑدیاں سیدہ زینب رضی اللہ تعالیٰ عنہ تک پہنچ گئیاں. حدیث پاک اندر موجود ہے, سیرت دیاں کتاباں اندر موجود ہے, حوالے دا میں ذمہ دار ہاں. سیدہ زینب رضی اللہ تعالیٰ عنہ سوچ دیاں نے کیڑی چیز دے کے, فدیہ دے کے, پیسے دے کے, کیڑی چیز دے کے میں اپنے خامد نو چھڑا لواں. کچھ نہیں ملیا. اے نبی دیاں تیاں دے گھر دے اندر غربت دا عالم ہے. پیغمبر علیہ السلام دی تی زینب نو کرو کچھ نہیں دین واسطے لبیا, میں اپنے خامد نو آزاد کروا لواں, اپنے خامد نو چھڑا لواں. او جدوں گلے وچ دھیان پایا, او ہار جڑا ہار سیدہ خدیجہ رضی اللہ تعالی عنہا نے اپنی تی نو تحفے اندر دیتا. پہلے حضرت خدیجہ پاندیاں رہیاں, پھر اوہی ہار نبی حضرت خدیجہ رضی اللہ تعالی عنہ نے سیدہ زینب رضی اللہ تعالیٰ عنہ دیتا ہے. تے تیاں نو جڑی چمچی بھی ماں نے دیتی ہوئے, باپ نے حلال کمائی کما کے, اللہ اکبر, تی نو جڑی چمچی بھی دیتی ہوئے, اس تی نو باپ دی رزق حلال کمائی دی چمچ نال بھی بڑا پیار ہوندا ہے. تے سیدہ زینب رضی اللہ تعالیٰ عنہ دا ہار جڑا انہاں نے اپنے گلے چوں اتاریا ہے, اپنے گلے چوں اتار کے تے مکے ول کلیا, دے کے تے میرے خامد نو چھڑا لو. سیدہ زینب رضی اللہ تعالیٰ عنہ نے مکے وال کلیا, ہار کلیا, تے نبی پاک علیہ السلام دے صحابہ نو جا کے ہار پیش کیتا گیا. ہر لوگ پیسے دئی جا رہے نے, فدیہ دئی جا رہے نے, اپنے اپنے قیدیاں نو چھڑائی جا رہے نے. چل دیاں نظر جدوں نبی پاک علیہ السلام دے ہار وال پیاں نے, جے نبی پاک نے صحابہ دے ہاتھ وچ ہار ویکھیا تے زارو کتار میرے تواڈے پیغمبر رون لگ پے. آپ علیہ السلام نو خدیجہ دیاں یاداں آ گئیاں, آپ علیہ السلام نو خدیجہ دیاں وفاواں یاد آ گئیاں. او خدیجہ صحیح البخاری اندر میں پڑھ کے آیا, او میرے لتڑ دیو بزرگو, او میرے پیارے نوجوانوں, میریو بیٹیو, نبی علیہ السلام نو خدیجہ دیاں یاداں یاد آ گئیں. حضرت خدیجہ نبی پاک باروں مارا کھا کے, باروں زخمی جسم لے کے صحیح البخاری اندر آندا ہے, نبی علیہ السلام کر دے اندر آندے. سیدہ خدیجہ نالے زخمہ تے پٹی کر دیاں, نالے کہیں دیاں گلہ واللہ, اللہ دے پیغمبر دی میں قسم چوکے کہنیاں, اللہ تھوڑیاں محنتاں نو کدی بھی ضائع نہیں کرے گا, اللہ تھوڑیاں کاوشاں نو کدی بھی ضائع نہیں کرے گا. اس ہار وال نبی پاک دا دھیان پہ گیا ہے. نبی پاک علیہ السلام نے وہ ہار پکڑ لیا ہے. آپ علیہ السلام فرماندے نے, او میرے صحابہ, اے ہار میری خدیجہ ہے. زینب نے ماں دا ہار ہی اپنے خامد نو چھڑان واسطے وقف کر دیتا ہے. میرے صحابہ, میں رب دا نبی سفارش کرنا, بغیر ہار لین تو ہی تسی میری بیٹی دے خامد ابو العاص نو آزاد کر دے ہو, ابو العاص نو آزاد کر دے. توجہ کرنا, نبی علیہ السلام نے کیا, ابو العاص بغیر ہار دین تو تینو آزاد کیتا گیا. ایک میری گل مان لے, تینو قریش مکہ نے بڑا بڑا ستایا ہے, میری تھی دے بارے تینو بڑا بڑا ورگ لایا ہے. ابو العاص تو تے ادوں بھی مینوں پریشان نہیں کیتا, ہن میرے دل دی خواہش ہے, ہن میرا بڑا لمبا وقت گزر گیا ہے, 2-2.5 سال گزر گئے نے, میں اپنی تھی زینب دا دیدار نہیں کر سکیا, میں اپنی بیٹی زینب نو نہیں دیکھ سکیا. میرے دل دی ایک کوئی خواہش ہے, میری بیٹی دے نال میری ملاقات کرا دے, میری بیٹی نو مدینے کل دے. ابو العاص آزاد ہو کے مکے چلے گئے. تھوڑا جہا وقت گزریا تے ابو العاص نال لے کے مدینے اپنی بیوی دی نبی پاک علیہ السلام نال ملاقات کرائی ہے.
سیدہ زینب رضی اللہ تعالیٰ عنہ دے نال ملاقات کرائی ہے تے ابو العاص پھر مکے چلے گئے. وقت گزردا گیا. سیدہ زینب رضی اللہ تعالیٰ عنہ 4 سال نبی علیہ الصلوۃ والسلام دے گھر دے اندر رہیاں نے. اس دھی نو پوچھ کے ویکھو جیڑی دھی بیرون ملک ہوئے یا گھروں کتے دور شادی ہوئی ہوئے جدھروں نے باپ دی زیارت واسطے جانا ہوئے او دی خوشی نو لفظاں اندر نہیں ہو بیان کیتا جا سکدا. لدڑ دے باسی ہو جدھروں نے ماں نہ ملاقات کرنی ہوئے او دی خوشی نو لفظاں اندر نہیں جے بیان کیتا جا سکدا. اللہ اکبر. ابو العاص واپس چلے گئے. نبی علیہ الصلوۃ والسلام دی بیٹی زینب اللہ پاک نے انہوں بڑیاں خوشیاں عطا کیتیاں. پھر تھوڑا جہا وقت گزریا تے اللہ پاک نے زینب نو بیٹا عطا فرمایا. اللہ اکبر. بیٹا عطا فرمایا تے تھوڑا جہا وقت گزریا ہے او بیٹا بھی جیڑا اللہ اکبر کبیرہ بیمار ہو گیا ہے تے انج نبی پاک نو مسجد نبوی اندر سیدہ زینب نے سنیا گلے ہے. نبی پاک دوڑے دوڑے آئے آ کے پھوک ماری ہے دم کیتا ہے لیکن نبی پاک علیہ السلام دا بھی نواسا اللہ نو پیارا ہو گیا ہے. نبی پاک علیہ السلام نو جدائیاں دے گیا ہے تے نبی علیہ السلام نو یار بڑے کسے نو پوچھ کے ویکھو میرے یار دکھ کی نے تواڈے دکھ کی نے میریاں ماواں بہناں دے دکھ کی نے. ساڈے پیغمبر علیہ السلام دی مکی زندگی ویکھ لو ساڈے پیغمبر علیہ السلام دی مدنی زندگی بھی تھوڑی جی ویکھ لو. نبی پاک نو بڑے بڑے دکھ نظر آئے دے بڑیاں بڑیاں تکلیفاں کتے پترا والوں نبی پاک نو پریشان کیتا گیا کتے دھیاں والوں نبی پاک علیہ السلام نو پریشان کیتا گیا. توجہ کرنا جدوں ہار حضرت ہار سیدہ زینب رضی اللہ تعالیٰ عنہا دا انج کر کے مدینیوں نکلے ہے تے نبی پاک علیہ السلام نے ہار ویکھیا ہے. ہار صحابہ نے رکھے ہے. نبی پاک دی سفارش ہوئی ہے. اللہ پاک دے نبی پاک دی سفارش تے صحابہ نے ابو العاص نو چھڑ دیتا ہے تے جدوں سیدہ زینب نو ابو العاص لے کے آئے نے ابو العاص نو مدینیوں لے کے آئے نے. رستے دی اندر اینا کافراں نے نبی پاک کولوں بڑے بدلے لے بیٹھے بڑی رک کے میں توجہ نہ تانوں گل سنانی چاہنا. نبی علیہ السلام بعد روایات میں پڑھے ہے سیدہ زینب رضی اللہ تعالیٰ عنہ امید دی حالت دی اندر نے بچے بچی دی پدائی دی حالت دی اندر نے سیدہ زینب اللہ اکبر ایک بے ایمان آیا ہے انہیں لیا کے ایک روایت میں پڑھیا انہیں تکا مارے ہے تے سیدہ زینب سواری تو نیچے گر گئیاں نے. دوجی روایت میں پڑھے ہے سیدہ زینب رضی اللہ تعالیٰ دے پیٹ جس بے ایمان نے خنجر مارے نے. اور دسو جس باپ دی بیٹی دے پیٹ جو امید دی حالت بیٹی ہوئی ہوئے تے بیٹی دے پیٹ جو خنجر مارے آ جائے پھر تھی بھی پوری کائنات دے پیغمبر دی ہوئے پھر بیٹی بھی پوری کائنات دے سردار دی ہوئے. اللہ اکبر کا نہ پریشان ہویا کر تیرے گھر بیٹی پیدا ہوئے نہ پریشان ہویا کر خوش ہویا کر تیرے گھر اندر بہن پیدا ہوئے نہ پریشان ہویا کر خوش ہویا کر. اینا بہناں نو اللہ پاک نے کر دی چار دیواری لئی رحمت بنا دیتا ہے. اینا بیٹیاں نو کر دی چار دیواری رحمت بنا دیتا ہے. قرآن نے بتا کیا کیا ہے اور رب چاہے تے دھیاں عطا کرے رب چاہے تے پتر عطا کرے ایویں پریشان نہ ہویا کر. فرمایا للہ ملک السماوات والارض یخلق ما یشاء یہب لمن یشاء اناثا ویہب لمن یشاء الذکور. تیاں پوتے اندہ اختیار کلے اللہ کو لے اور تیاں دیوے پوت دوے اس دی رضا لدڑا لیو غور کرے آجے اور تیاں دیوے پوت دوے اس دی رضا اور کچھ بھی نہ دوے انہوں کون پوچھے گا. اور تیاں پوت یارو سب انمول نے اے سارے اختیار ساڑے اللہ کو لنے اے سارے اختیار ساڑے اللہ کو لنے. او کتے پانی تے زمین نو کھلار چھڑیا بدلا جو پانی دا فوارہ کڑیا تھما تھما دیتے نہ کوئی تھلے بولنے اے سارے اختیار ساڑے. ایک باری سارے پڑھو ہاں سارے اختیار ساڑے
فرمایا یا ایھا النبی کل ازواجکا و بناتکا و نساء المؤمنین یدنین علیہن من جلابیبہن ذالک ادنی ان یعرفن فلا یعزین وکان اللہ غفورا رحیما۔ سیدہ زینب نو ایک بیٹا ملیا تے وہ بھی ٹر گیا ہے۔ اللہ اکبر دے ایک بیٹی اللہ پاک نے سیدہ زینب رضی اللہ تعالیٰ عنہ نو اللہ پاک دے نبی نو اللہ نے زینب دے بدن چوں ایک بیٹی بھی اللہ پاک نے عطا فرمائی ہے۔ نبی پاک علیہ السلام نے امامہ دانا اے دے نال حضرت علی رضی اللہ تعالیٰ دا نکاح ہے تاکہ تانوں گل دی سمجھ آ جائے۔ تے نبی علیہ السلام اپنی نواسی نال بڑا پیار کر دے، اپنی نواسی نہ نبی پاک امامہ نہ بڑی محبت کر دے۔ کنا پیار نبی پاک ایسا اپنی نواسی نہ کر دے۔ ذرا ایک باری سینے ٹھنڈ پا کے درود پڑھو، ہمیں تو گل سناواں۔ جناب محمد نہیں سارے بولے، جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم ایسا اپنی امامہ نواسینہ نبی پاک بڑی محبت کر دے۔ نبی علیہ السلام دے صحابہ بیان کر دینے انج نبی علیہ السلام مسجد نبی اندر نماز چک کے نہ اپنی نواسی امامہ نو انج نبی علیہ السلام اپنے سینے نہ لا کے چک کے نبی پاک علیہ السلام نماز پڑھ دے۔ نبی علیہ السلام نے اٹھائی ہوندی تے نبی پاک رکوع چلے جاندے، نبی پاک رکوع اٹھ دے سجدے جان لگ دے تے بڑے آرام نہ اپنی امامہ نواسی نو نبی علیہ السلام زمین تے رکھ دے۔ نبی پاک علیہ السلام ایسا اپنی نواسی نہ بڑا پیار کر دے، اپنی نواسی نہ نبی پاک بڑی محبت کر دے۔ بلکہ میں کتاب اندر پڑھ کے آیا نبی پاک علیہ السلام اس نواسی نہ اینی محبت کر دے، نبی علیہ السلام انہوں بوسے دیں دے، نبی پاک علیہ السلام اتنا محبت بیان کر دے، بڑا پیار کر دے۔ اللہ اکبر کبیرہ۔ اے بڑی بیٹی ہے سیدہ زینب رضی اللہ تعالیٰ عنہ ایک بیٹا ملیا تے وہ بھی چند دنہ دا ہو کے چند مہینہ دا ہو کے فوت ہو گیا ہے۔ بیٹی زینب نو اللہ نے امامہ عطا کیتی ہے تے وہ بیٹی جیڑی ہے جوان ہوئی ہے تو دا نکاح حضرت علی دے نال ہویا ہے۔ پھر نبی پاک علیہ السلام دی ایک بیٹی رقیہ رضی اللہ تعالیٰ عنہ ام کلثوم رضی اللہ چاہیے ہے کہ میں انہاں تے پورا ایک جمعہ تفصیلاں پڑھاواں لیکن گل نو کھلارنا نہیں چاہیے۔ سیدہ فاطمہ رضی اللہ تعالیٰ عنہ دے پورا ایک میں جمعہ انشاءاللہ پڑھاواں گا۔ ایک باری سینے ٹھڈ پاؤ میں گل سناواں۔ جناب محمد صلی اللہ علیہ وسلم نو اللہ نے رقیہ عطا کی ہے بیٹی، پھر ام کلثوم نبی پاک علیہ السلام نو اللہ نے عطا کی ہے۔ اینا دوواں دا نکاح نبی پاک علیہ السلام نے پڑھایا ہے تے سیدنا حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ دے نال پڑھایا ہے۔ اس مرد مجاہد نہ نکاح پڑھایا ہے جس مرد مجاہد دے بارے نبی پاک نے فرمایا الا استحی من رجل تستحی منہ الملائکہ۔ نبی پاک فرماندے نے عثمان ہوندے نے تے نبی پاک علیہ السلام اٹھ جاندے نے۔ نبی علیہ السلام حضرت عثمان دا بڑا صحابہ کہندے نے بڑا حیا کر دے عثمان دا۔ فرمایا میرے صحابہ میں اس عثمان دا حیا کیوں نہ کراں جدا حیا تے آسمان دے فرشتے بھی کر دے نے، جدا حیات آسمان دے ملائکہ بھی کر دینے۔ اللہ اکبر کبیرہ۔ تے رقیہ رضی اللہ تعالی عنہ اللہ اکبر جدو نبی پاک علیہ السلام جدو نبی پاک مدینے گیا نا تے حضرت رقیہ رضی اللہ تعالی عنہ نے نا حبشہ دی طرف دو بری ہجرت کی تھی ہے، حضرت عثمان تے حضرت رقیہ رضی اللہ تعالی عنہ انہاں نے دو بری حبشہ دی طرف ہجرت کی تھی ہے۔ اے مکی والے نبی پاک دی بیٹی رقیہ حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ اور دیگر صحابہ دے ہوتے بڑا جبر و ظلم کر دے۔ چند صحابہ نبی علیہ السلام دے حبشہ دی طرف چلے گئے تے انہاں چ حضرت رقیہ رضی اللہ تعالیٰ عنہ بھی نے، حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ بھی نے۔ جدوں نبی علیہ السلام مدینے جان لگے تے حضرت رقیہ نے بھی نبی پاک نے 3 ہجرتاں انہاں نے کیتیاں نے، حضرت عثمان بھی تے حضرت رقیہ بھی، اے بھی
نبی پاک علیہ الصلوۃ والسلام نال مدینے آئے نے. اللہ اکبر. جدوں نبی پاک مدینے آئے تے تھوڑے عرصے تو بعد جنگ بدر ہوئی ہے. توجہ کرنا. تے حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ قافلے دے نال جانا چاہندے نے تے سیدہ رقیہ رضی اللہ تعالیٰ عنہ دی طبیعت خراب ہو گئی ہے, بڑیاں بیمار ہو گئیاں نے, طبیعت اندر بڑا بیماری اندر اضافہ ہو گیا ہے. حضرت عثمان سوچ دے پے نے کہ میں اپنی گھر والی نو اس حالت دے اندر نہیں کہ میں چھڑ کے تے میدان بدر اندر چلا جاواں. نبی علیہ الصلوۃ والسلام نے بھی رقیہ دی حالت ویکھی ہے تے نبی پاک نے فرمایا عثمان میں تیری ڈیوٹی لگانا, تو رقیہ دی خدمت کر, تو رقیہ دا خیال کر, تو اے دی خدمت تے دوائی دارو دا اہتمام کر. جنہ ثواب اہل بدر نو تے لڑن دا ملے گا اونہ ہی حصہ میں نبی گواہی دینا اللہ پاک تینوں بھی عطا فرمائے گا. اللہ اکبر. بدر دا مارکا شروع ہویا ہے. ادھروں سیدہ رقیہ دی طبیعت خراب ہوندی جا رہی ہے, آخر کار طبیعت خراب ہوندیا بیماری اندر اضافہ ہو گیا ہے تے نبی علیہ السلام میدان بدر دے اندر نے تے پچھوں نبی پاک علیہ السلام دی رقیہ تی فوت ہو گئی ہے. رقیہ بیٹی اوے موت نہیں جے ویندی کہ ایندے ابو نو آ لیندے ہو, موت نہیں جے ویندی بھرا سعودی عرب اینو اوتھوں آ لیندے ہو, کینیڈا اندر دا ویر رہندا ہے اینو آ لیندے ہو, موت نہیں جے ویندی. اللہ اکبر. ماں دنیا تو جا رہی ہے تے موت نہیں ویندی کہ اینا پتراں نو ماں دی بڑی لوڑ ہے, موت نہیں جے ویندی باپ دنیا تو جا رہا ہے تے اس باپ دی اینا پتراں نو بڑی لوڑ ہے. کینیڈا تو بیٹا آ لوے پھر باپ جائے گا, انگلینڈ تو پتر آ لوے پھر ماں جائے گی. اے موت نہیں جے انتظار کر دی. قرآن نے آگیا ہے اللہ اکبر کبیرہ. قرآن نے گل کی ہے کہ فرمایا اے موت کسے دا انتظار نہیں جے کر دی. ان اجل اللہ اذا جاء لا یؤخر, ان اجل اللہ اذا جاء لا یؤخر لو کنتم تعلمون. اے موت آ کے رہنی ہے. موت نے نہیں ویکھیا کہ نبی پاک میدان اندر گئے نے, بدر اندر گئے نے, رقیہ کل فوت ہو جائے پرسوں فوت ہو جائے, جیڑا سا آ گیا ہے جیڑا وقت آ گیا ہے ایک منٹ اگے نہیں پیچھے نہیں ہو سکتا ہے. اوے اے زندگی دی گنڈ سدا نہیں ہو بھجی رہنی. توجہ کرنا, اے زندگی دی گنڈ سدا نہیں ہو بھجی رہنی. ایک دن کھل دی کھل جانی. تیرے یار تیری محفل سجاون گے جدوں میں تو دنیا تو ٹر جانا نا, اور تیرے یار تیری محفل سجاون گے, تیری یاد وچ آنسو بہاون گے. تیرے یار تیری محفل سجاون گے, تیری یاد وچ آنسو بہاون گے. گلاں تیریاں انہاں نو بھلنیاں نہیں, شکل پل دی پل جانی. اے زندگی دی گنڈ سدا نہیں ہو بھجی رہنی, اے گنڈ ایک دن کھل دی کھل جانی. سیدہ رقیہ دنیا تو چلیاں گئیاں نے. اللہ اکبر. حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ ادھروں بیوی دی جدائی دا غم میں, پیغمبر دی بیٹی دی جدائی دا غم میں, ادھر نبی پاک علیہ السلام میدان چ گئے نے تے میدان کارساز دی فکر ہے. اللہ اکبر. حضرت عثمان نے جنازہ پڑھایا ہے, جنازہ پڑھا کے انج قبر اندر اتارے ہے, مٹی شروع کی دیئے تے ایک بلند پہاڑی دے کھڑیا ہو گئے, ایک آواز دین والا آواز دیندا ہے, ایک منادی کرن والا منادی کردا ہے اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر. حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ دی آواز وال متوجہ ہوئے. لدڑ دے باسیو او آواز دین والا آواز دیندا ہے اللہ پاک نے بدر دے مقام تے مسلماناں نو فتح عطا فرما دیتی ہے, اللہ پاک نے غلبہ عطا فرما دیتا ہے. حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ نے اپنی بیوی رقیہ نو دفن کیتا ہے. ہجے گھر جانے تے نبی پاک علیہ الصلوۃ والسلام مار کے تو کامیاب ہو کے گھر دے اندر آئے نے. بیوی عورتاں آ کے
افسوس کر رہی نے، تعزیت کر رہی نے، لوگ گھر جا رہے نے، کچھ عورتوں نے واہ ویلا کیتا ہے، کچھ حدیث پاک اندر میں پڑھیا، کچھ عورتوں نے اپنے چہرے تے تھپڑ مارے نے، کچھ عورتوں نے شور مچایا ہے۔ نبی پاک نے فرمایا یاد رکھ لو پاوے میری بیٹی ہے، من زارا بالخدود وشق الجیوب ودعا بدعوى الجاہلیہ فلیس منا، جیڑا فوتگی دے موقع تے تعزیت دے موقع تے بے صبری کردا ہے، جیڑے تے تھپڑ ماردا ہے، جاہلاں والیاں تیری جگہ تے میں ٹر جاندی، تینوں کچھ نہ ہوندا مینوں کچھ ہو جاندا۔ آپ نے فرمایا جیڑا جاہلاں والے بولدا او دا میرے نال کوئی تعلق نہیں جے۔ پھر نبی علیہ السلام دو سلام توجہ کرنا، اے دھیاں نال نبی پاک نو کنا پیار جے، بیٹیاں نو نبی پاک نال کنی محبت ہے تے نبی پاک نو دھیاں نال کنا پیار ہے۔ ساڈے نبی علیہ السلام نے پھر حضرت عثمان نو نال لیا ہے، دیگر صحابہ نو نال لیا ہے تے نبی علیہ السلام اپنی دھی دی قبر تے چلے گئے نے۔ تے نبی علیہ السلام اپنی ادھر نبی پاک نو جدائی اس گل دی ہے، آخری گھڑیاں والے میں تے دھی دا چہرہ بھی ویکھنا مینوں، میں تے دھی دا چہرہ بھی نہیں ویکھ سکیا، آخری گھڑیاں اندر میں تے دھی دا رخ انور بھی نہیں ویکھ سکیا۔ تے نبی علیہ السلام قبر دے کھڑے نے، صحابہ بیان فرماندے نے اینا دھی دی قبر دے کھڑیا ہو کے نبی پاک روئے، اینا روئے کہ نبی پاک دی ہچکی بھج گئی ہے، آپ دی داڑھی مبارک آنسواں نال تر ہو گئی ہے۔ صحابہ فرماندے نے اللہ دے پیغمبر حوصلہ رکھو، اللہ دے پیغمبر ہمت نہ ہارو۔ تے نبی پاک فرماندے نے اے میں وفیلا نہیں کر رہا، اے تے نبی دے دل دا غم ہے جڑا اکھیاں دے وچوں آنسو دے ذریعے ظاہر ہو رہا ہے۔ آنسواں دا آنا کوئی عیب والی گل نہیں جے، زبان تو جاہلاں والے بولنا عیب والی گل ہے۔ تے نبی پاک علیہ السلام تی دی قبر دے کھڑے ہو کے دعا کر رہے نے، اللہ اکبر، تم ہی اپنی ماں دی قبر تے جایا کر، جے تینوں تیری ماں نال پیار ہے نا، سن دھیان نال، جے تینوں ماں نال محبت ہے نا، جے تو چاہنا ہے نا تیرے رزق اضافہ ہو جائے، تیری زندگی چ برکت ہو جائے، تیرے گھر چ برکت آ جائے، تیرے کاروبار چ برکت آ جائے، اے دعا کرو جنہ دے پیارے فوت ہو گئے نے اللہ پاک انہاں دیاں قبراں نور نال منور فرمائے، جنہ دیاں جوان بیٹیاں یا بچیاں ٹر گئیاں نے اللہ پاک انہاں دیاں قبراں نور نال منور فرمائے۔ ایتھے میں ماں دی گل کرنا، اے تو بھی ماں دی قبر تے جایا کر، اپنی ماں دی قبر تے جا کے کھڑیا ہو کے رو کے بچپنا یاد کر کے، تو ایک دن نبی پاک اپنی ماں دی قبر تے بھی گئے، قبر دی گل تے میں کر دیا، نبی پاک ماں دی قبر تے گئے، تے نبی پاک علیہ السلام صحابہ فرماندے نے جتھے بہ کے قبر دے کول نبی پاک نے دعا کی تھی وہ ساری جگہ آنسواں نال تر ہو گئی ہے۔ نبی پاک نو بچپنا یاد آیا ہے، اے قبرستان جایا کر، قبرستان جایا کرو، کیوں؟ نبی پاک نے فرمایا زور القبور فإنها تذکر الآخرہ، میرے صحابہ قبرستان جایا کرو، کیوں؟ فرمایا تھے موت یاد آندی ہے، ایتھے آخرت یاد آندی ہے، اللہ رکھ یاد قبر دیاں کنداں نو، رکھ یاد قبر دیاں کنداں نو، کر یاد کفن دیاں بنداں نو، اے چھڈ جانا ہی سب زن فرزنداں نو، پڑھو لا الہ امداد پڑھ لو لا الہ الا اللہ، اے موت کسے نو چھوڑ دی نہیں۔ اللہ نبی پاک علیہ السلام اللہ نے نبی نو نہیں اختیار دیتا، پیغمبر اپنی دھی رقیہ دے ساہ نو تے نہیں ودا سکے، نبی علیہ السلام دا پتر ابراہیم چولی چے اپنے پتر دے ساہ نہیں نبی پاک ودا سکے، نبی علیہ السلام سیدہ زینب رضی اللہ تعالی دا پتر نواسہ نبی دے کول ہے، اپنے نواسے دا ساہ نہیں نبی پاک ودا سکے۔ اے لوگوں گل اے یہ اللہ اکبر کبیرہ، اے موت کسے نو چھوڑ دی نہیں، اے تا چون چون کلیاں توڑ دیے، مکھ پیاریاں دے موڑ دیے، پڑھ لو لا الہ
الا اللہ۔ اللہ اکبر دے رقیہ ٹر گئیاں، حضرت عثمان بڑے پریشان نے، بڑے بجھے بجھے رہندے نے، بڑے پریشان نے، تے نبی پاک علیہ السلام کہندے نے عثمان کیوں تو پریشان ہوندا ہے؟ عثمان تو تے ایڈا میرا وفادار ساتھی ہے، تیرا دکھ میرے کولوں برداشت نہیں ہوندا۔ نبی علیہ السلام نے فرمایا عثمان کہنے لگے اللہ دے پیغمبر لوگ میرا بڑا حیا کردے سن، میں تہاڈا دماد ہاں۔ اللہ دے پیغمبر نے فرمایا فکر نہ کر، ام کلثوم دا نکاح نبی پاک علیہ السلام نے پھر اپنی دجی دھی دا نکاح حضرت عثمان نال کر دیتا ہے۔ اللہ اکبر کبیرہ، سیدنا حضرت عثمان رضی اللہ تعالی عنہ دے نال کر دیتا ہے۔ وقت گزردا گیا ہے، جس طرح رقیہ حضرت عثمان دی خدمت گزار ہے، انجی ام کلثوم نبی پاک علیہ السلام دی خدمت گزار حضرت عثمان دی خدمت گزار ہے۔ نبی دی تھی ام کلثوم بھی حضرت عثمان دی خدمت گزار ہے۔ اللہ اکبر کبیرہ، وقت گزردا گیا 7 سال، توجہ کرنا، 7 سال ام کلثوم رضی اللہ تعالی عنہ نبی دی تھی حضرت عثمان دے نکاح اندر رہی ہے۔ 7 سالاں تو بعد ام کلثوم دنیا، اب دیکھو نبی پاک نو پیدر پیر کنے دکھ آئے نے، پیدر پیر نبی پاک نو کنیاں پریشانیاں آئیاں نے۔ پہلے 3 پتر نبی پاک دے ٹر گئے، اللہ اکبر کبیرہ۔ پھر نبی پاک دا نواسا سیدہ زینب دا پتر ٹر گیا ہے، اللہ اکبر کبیرہ۔ پھر نبی پاک علیہ السلام دی بیٹی اللہ اکبر کبیرہ زینب دنیا تو چلی گئی ہے۔ زینب دی ماں خدیجہ الکبریٰ اللہ اکبر کبیرہ وہ بھی دنیا تو چلی گئی ہے۔ نبی پاک دا چچا بھی چلا گیا ہے، اللہ دے پیغمبر دی رقیہ بھی چلی گئی ہے۔ نبی پاک علیہ السلام نے ام کلثوم دا نکاح حضرت عثمان 7 سال نہیں آنے، اللہ اکبر تے رب نو پیاریاں اے بھی ام کلثوم بھی ہو گئیاں نے۔ تے ام کلثوم دا شان کنا جے، توجہ کرنا، ام کلثوم دا مقام کنا جے، ام کلثوم دا شان کنا جے۔ انج نبی پاک علیہ السلام قبر دے کھڑے نے تے نبی پاک فرماندے نے اوے جنہ کوئی سب تو صحابہ جڑا تواڈے چوں نیکیاں چوں سب تو زیادہ بلند ہے، اعمال چوں سب تو زیادہ نیک ہے، او میری ام کلثوم نو قبر اندر اتارے۔ انج حضرت عثمان بھی نے، انج نبی پاک بھی نے، انج دیگر صحابہ بھی نے۔ ابو فرمایا جدی رات بھی تہجد دی نماز نہ رہی ہوئے، ایڈا نیک بندہ میری تھی نو قبر اندر اتارے۔ حضرت ابو طلحہ رضی اللہ تعالیٰ عنہ آگے بڑھ کے حضرت ام کلثوم نو قبر کہنا لے کہ خاوند جڑا ہے او اپنی بیوی فوت ہو جا نو ہاتھ نہیں لا سکدا، نکاح مکروہ ہو جاندا ہے۔ اچھا میں پوچھنا نکاح رہ کیڑا گیا جدوں بیوی جو اللہ نو پیاری ہو گئی ہے اے مکروہ ہو جاندا ہے، غیر محرم جڑا او نیڑے نہیں آ سکدا۔ اللہ ابو طلحہ جڑے نے ام کلثوم لئی غیر محرم نے، لیکن قبر اندر اتاریا، اللہ اکبر کبیرہ۔ اے نبی علیہ السلام نو بڑے بڑے دکھ آئے نے، تیاں والوں دکھ آئے نے، اللہ اکبر، نواسیاں والوں دکھ آئے نے، نواسیاں والوں دکھ آئے نے، اللہ دے پیغمبر علیہ السلام نو پترا والوں دکھ آئے نے، لیکن نبی پاک علیہ السلام بڑے دکھی نے۔ یار توجہ میرے حال کرنا، گل میں مکدی مقامہ میرے آخری بولاں دے خدا دا واسطہ دے غور کرنا۔ میں دکھی ہوا، مینوں میرے دکھاں دا سہارا میرا باپ دوے گا، مینوں میری ماں دوے گی، مینوں میرا چاچا تے رشتہ دار بڑے بڑے آ کے سہارا دین گے۔ تواڈے چوں کوئی دکھی ہو جائے تانوں تسلیاں چاچے بابے ماں باپ دین گے۔ ساڈے نبی پاک علیہ السلام ایڈے دکھی نے، پتراں دے دکھ آئے، اللہ اکبر، پتر ہی نکے نکے دنیا تو ٹر گئے، اللہ اکبر۔ تے سیدہ عائشہ رضی اللہ تعالیٰ عنہ چوں بھی رب نے اولاد کوئی نہیں عطا کی تھی۔ حضرت عائشہ دا دل نہیں کردا ہوئے گا اللہ تو مینوں پتر عطا کر، اللہ تو مینوں تی، اے نبی دا گھر ہے، اور مل کے بولو کوئی کہے نوں پتر دے سکدا، اور کوئی کہے نوں دھی دے سکدا، کوئی کسے دے دکھ دور کر سکدا، اے سارے اختیار یار ساڈے اللہ دے کول نے، سبحان اللہ۔ تے ساڈے نبی پاک علیہ السلام میں تو دکھی ہوئیے تے سانو سہارا ساڈے وڈے دیندے نے۔ ساڈے نبی پاک علیہ السلام نو تسلی دین والا باپ تے دنیا تے آیا ہی کوئی نہیں، نبی پاک نے ویکھیا ہی کوئی نہیں۔
اللہ اکبر پیدا ہون تو پہلے ہی باپ دنیا تو چلا گیا ہے تے نکی جی عمر تے ماں دنیا تو ٹر گئی ہے اللہ اکبر چاچا بھی دنیا تو ٹر گیا ہے دادا بھی ٹر گیا ہے تے نبی پاک دی تھی بھی ٹر گئی ہے تیاں ہی تین ٹر گئیاں نے اللہ اکبر کبیرہ نبی پاک دے پتر بھی ٹر گیا نے نبی پاک دی بیٹی زینب دا پتر نواسا بھی چلا گیا ہے اللہ دے پیغمبر ایڈے دکھی نے اینا دکھاں پریشانیاں دے وچ نبی پاک نو تسلی دین واسطے اللہ نے آسمان دے معراج دی رات اپنے کول بلا لے آئے اپنے کول بلا کے کیا گیا فرمایا سبحان الذی اسرا بعبدی لیلا من المسجد الحرام الی المسجد الاقصی الذی بارکنا حولہ لنریہ من آیاتنا انہ هو السمیع البصیر سونیا پھر کی ہو گیا پھر کی ہو گیا ماں دنیا ٹر گئی ہے سونیا پھر کی ہو گیا باپ تساں ویکھیا ہی نہیں سونیا پھر کی ہو گیا سونیا خدیجہ دنیا تو ٹر گئی ہے سونیا پھر کی ہو گیا چاچا دادا دنیا تو ٹر گیا سونیا پریشان نہ ہی ساری دنیا ٹر جائے گی ایک رب دا نا زندہ رہے گا ایک محمد مصطفیٰ دا نا زندہ رہے گا اللہ نے اپنے پیغمبر دے دکھ دھون واسطے آسمان دیاں 7 سیراں تے اللہ پاک نے اپنے پیغمبر نو بلایا سونیا اویخ میں تیرے واسطے جنت محل کڈے کڈے سونے تیار کیتے سونیا اویخ تیرے واسطے میں آسمانہ تے کیسیاں کیسیاں نعمتاں رکھیاں سونیا اویخ سارے نبی تیرے پیچھے تو سب تو اگے وے امامت لئی تینو میں اج امام الانبیاء بنا دیتا ہے سونیا تو کیوں پریشان ہونا ہے نبی پاک دے دکھ دھون واسطے اللہ نے پیغمبر نو آسمان تے بلایا یار میرے تواڈے دکھ کی دکھ نے ساڈے پیغمبر دی زندگی دکھاں نال بھری جے کتے پتاں دے دکھ کتے بیویاں دے دکھ کتے تیاں دے دکھ کتے نواسیاں دے دکھ تے مل کے بولو دکھ دور کون کردا ہے دکھ اللہ ہی دور کردا ہے سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہا انہاں تے انشاءاللہ میں محرم دے مہینے اندر انشاءاللہ تعالی پورا خطبہ جمعہ پڑھا دیاں گا اللہ کولوں دعا کر لو اے جڑیاں تیاں جے نا اے گھر اندر پرونیاں جے اے مہمان جے اے تیاں پھل ہوندیاں جے زینب دا معنی بھی اے وے کہ خوشبودار پیارا سونا پھل اس پھل نو زینب کہا جاندا ہے تے تیاں پھل ہی ہوندیاں جے اے نمانیاں پرونیاں ہوندیاں جے انہاں دی خدمت کرو نبی پاک نے فرمایا من آل جاریتین او بنتین یا اختین جس باپ نو اللہ نے 2 تیاں عطا کیتیاں نے یا 2 تو زیادہ عطا کیتیاں نے جس بھرا نو اللہ نے 2 بھیناں یا 2 تو زیادہ عطا کیتیاں نے انہاں نو حیا دیندا ہے انہاں نو دین دیندا ہے انہاں نو قرآن پڑھاندا ہے انہاں دی تربیت اسلام دے مطابق کر کے انہاں تیاں بھیناں دا نکاح کر دیندا ہے فرمایا بیٹیاں دا باپ فرمایا بھیناں دا ویر کل قیامت نو انج میرے نال جنت چ ہوئے گا جویں دے 2 انگلیاں نال نے اللہ پاک منو بھی اور تانوں بھی انہاں دی خدمت دی توفیق عطا فرمائے آمین آخر دعوانا الحمدللہ رب العالمین